تاڑیاں دی گونج دے وچ تشریف لائے ہن، کسے تعارف دے محتاج نہیں، جناب استاد محترم دے کامیاب شاگرد، جنہاں دا مشہور گیت طالب حسین درد گایا اے، تساں چنگیاں نصیباں دے شاہ، جناب ملک محمد اکرم انصر صاحب۔ کول نہیں بیٹھے، او وی ویلکم ہن، ساڈے استاد ہن، میرے تے استاد ہن جیہڑے پڑھ کے گئے، تے ایہہ وی میرے واسطے میری اکھیں دی نور ہن، انشاءاللہ لطف ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں میں انصر دا سلام۔ جناب منظور صفدر صاحب، سخاوت گوہر صاحب، جناب مہر ندیم نارا صاحب۔ وے شاناں محمد دیاں سارے نبیاں توں اللہ ودھائیاں۔ وے شاناں محمد دیاں سارے نبیاں توں اللہ ودھائیاں۔ وے عرش اعلیٰ دیاں، وے عرش اعلیٰ دی سیراں سنے جتیاں کرائیاں۔ وے سوہنے دی زلفاں دیاں، وے سوہنے دی زلفاں دیاں اللہ قسماں وی چائیاں۔ وے قرآن پڑھ کے ویکھو ہے دیندا گواہیاں۔ وے ایہہ دنیا پسارے، وے ایہہ دنیا پسارے نبی دے صدقے خالق بنائیاں۔ وے سوہنے دے روضے تے جا کے جھکن خدائیاں۔ وے میرے نبی دی انصر اول و انتہا تائیں ہن، اتھے وی شاہیاں تے اگاں وی شاہیاں۔ وے پنجاں تے 12 نوں جیہڑے منیندے ہن، انصر او پکا عقیدہ رکھیندے ہن۔ وے جیڈی وی اوکھ اے جتھے وی ہوون، وے خوش ہو کے نعرہ علی دا چلیندے ہن۔ ہن سائیں عقیدت تے گئی ہو۔ وے چنگے، وے چنگے سجن تاں دل دیاں رونقاں ہوندے نیں، او شالا کدی نہ سجن کھڑیون۔ وے نت موجاں نال رلا کے ٹریے، نہ کوڑے بول بولیون۔ وے گھاٹا کوئی نہیں انصر لوڑ دے سنگتی، بھاویں سونے نال تولیون۔ اوئے انہاں نال تاں رسن گناہ ہوندا اے، جینوں دل چا یار دیویون۔ اکھیں اکھیں دے نال ملاون آلے چنگے لگدن بہوں بھائیوال۔ بھئی جیندی ہک ملاقات تے قسم خدا دی، ساڈا خوش خوش نبھدا سال اے۔ بھئی مڈھوں دل پریشان تاں ہوندا ہی نہیں، ہووے لگدا جے لجپال اے۔ او شالا لگدے انصر توڑ نبھیسن، چس ہوندی اے سجناں نال۔ جناب، بہت مہربانی بھائی مظہر۔ بھائی توں سجن بھلایا ہی بھل نوں سکدا، میرا سنگتی توڑ نہ ہویو۔ او توں انصر ضامن دکھ سکھ دا، نالے بیلی جوڑ نہ ہویو۔ میں منہ ویکھ کے دل دیاں بجھ لینا، ایڈا لگدا لوڑ نہ ہویو۔ او توں ملک دے بھانے کجھ نہ ہوسیں، میرے کان کروڑ نہ ہویو۔ آہا، واہ، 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 واہ۔ زندہ باد بھائی، حوصلہ افزائی دا شکریہ۔ بہت خوب۔ بھائی رٹھے، بھائی رٹھے سجن تے میں ولسیندا وطنا، دتی ایویں جیویں ہجر جلوس اے۔ بھائی ہووے کئی ازمایا پیار دا جھورا، لیندا خون جگر دا چوس اے۔ بھائی کدی آن کے انصر ویکھیں آ، تینوں ہوسی سجن محسوس اے۔ بھائی میرے دل دے شہر اچ کڈھ چھوڑن، تیری اودھر یار جلوس اے۔ یارا، او دیکھ، مائیک پتہ نہیں اے تے مینوں بندہ کوئی شاٹ مارن لگا۔ میں تاں بھائی نہیں شک۔ بھائی توں سجن نوں دل میں دے چھڈیا، اینوں تروڑی نہیں بھائیوال۔ بھائی میں جو تیرا ہو کے جیندا وطنا، رکھیں میرا یار خیال اے۔ بھائی جیہڑا سجن نوں رکھدا دھوکے وچ، بھائی اس بشر دا کیہڑا حال اے؟ او اسی جا جان سر دیندے وتیے، ساڈا دل کوئی لنڈے دا مال اے؟ لنڈے دا مال اے۔ اچے بخت دی نشین تے بکری۔ او چا سنائی نا بھائی، میرے بھرا دی فرمائش ہے جناب، اے سخاوت گوہر دی۔ اچے، بھئی اچے بخت دی نشین تے بکری، توں رل کے سجن بھئی او پھردا سجوڑا نیر دا گھوڑا، میرے ہاں تے ہور بھجا لائے۔ بھئی لج سنگت دی انصر پامی رکھسی، دے جتنی یار سزا لائے۔ بھئی ربو پیر دے ہیٹھ بٹیرا، آ گئی اے لکو کے راج سدا لائے۔ بھئی ایڈا کٹک چا گھتیا ای نکھڑن دا، ہم میں کمزور تے ہیݨا۔ بھئی توں سجن انھیر توں بھن چھڈیا انصر دی سک دا ٹیݨا۔ توں سجن انھیر توں بھن چھڈیا انصر دی سک دا ٹیݨا۔ بھئی لتھے ابھرے چکی حسناں دی، ہویا دل مجبور نوں پیݨا۔ اچے لوگ نہ سجن غریب بݨیندے نیں، جیڈا رو کے ویٹیے چیݨا۔ ہݨ ہک تہانوں ݙوہڑا سݨاواں تے سݨنا جاگ کے نے تے تاں سݨاواں۔ یوں سارے جݙݨ اولاد آئے آدم دی، مڑ ذات دا جھیڑا کیہا۔ بھئی سارے جݙݨ اولاد آئے آدم دی، مڑ ذات دا جھیڑا کیہا۔ بھئی ساری ڳل کردار تے مکدی ہے، اوقات دا جھیڑا کیہا۔ بھئی اساں نوکری دیوݨی ہے سجݨاں دی، ݙینہہ رات دا جھیڑا کیہا۔ او جݙاں جھٹ وی انصر پھٹݨا نہیں، ملاقات دا جھیڑا کیہا۔ تاڑی۔